دو طریقے نے جڑے بادشاہ بناون دے نے ایک طریقے نال بادشاہ ظالم بندا ہے ایک دے نال عادل بندا ہے ایک طریقے دے نال فرعون بندا ہے دوجے طریقے دے نال فاروق اعظم بندا ہے ادھر ویکھ خدا دی قسم کر کے آنا ہے دوویں طریقے سمجھ لائے تے میرے آقا نامدار دی رحمت للعالمین دا معنی سمجھ آ جاوے گا دو طریقے کی نے ایک طریقہ یورپ والے دتا ہے بادشاہ بناؤن دا حاکم حکمران حکومت دا عملہ جدو تیار کرنا ہوئے بڑیاں وڈیاں عمارتاں یونیورسٹیاں ہون عمارتاں وڈیاں فرنیچر عالی شان ہوئے وچ قالین عالی شان ہون وچ جناب جی پارکاں لمیاں چوڑیاں ہون وچ پودے لگے ہون ون سونے کرسیاں میزاں وچھیاں ہون عیاشی دا ایک نمبر تو ود تو ود سامان ہوئے ایہو جے ماحول دے اندر جڑا بادشاہ پل کے حکمران بن کے آوے وہ فرعون بنتا ہی کیونکہ عیاش بن جاتا ہے وہ خیال ہوتا ہے میں ایویں دے کوٹھے بناواں ایویں دے محل بناواں ایویں دیاں پارکاں بناواں تے جڑا عیاش بنے وہ بدماش بھی ضرور بنتا ہے کیونکہ عیاشی بدماشی تک بندے نو ضرور پہنچا دیندی ہے اس طریقے دا جڑا بادشاہ بنے گا وہ سراپا ظلم کرے گا کیونکہ بادشاہ ویلا کٹا ہوندا ہے اس کمانا تے ہوندا نہیں انہیں تیرے میرے موڈیاں تے جنازہ ہی بن کے رہنا ہوندا ہے ہن جدوں انہیں بہتے جناب انہیں عیاشی دا سامان اپنا کٹھا کرنا ہے انہیں ٹیکس لانے نے انہیں بوجھ قوم دے اوتے پانا قوم نو نہ دنیا جوگا رہن دینا نہ دین جوگا رہن دینا ہے نہ آخرت دی فکر جوگا رہن دینا ہے اے طریقہ یورپ نے دتا ہے آ میرے رحمت للعالمین دا طریقہ سن ذرا ذوق نال سبحان اللہ صدقے جاواں مدینے دے تاجدار ہن آقا نامدار بادشاہ تیار کرنا ہے میرے مدنی دا طریقہ کی سی ادھر ویکھ یونیورسٹی والے محل اوتھے نہیں اوتھے چبوترا صفے دا ہے ایک چبوترا مسجد دے نال ایک ٹبا جہا تکیا جہا تھڑا جا پیاوے جدے تے بادشاہ پہ بندے نے اے بادشاہ واسطے محل یہو جہی بس نہیں مختصر کچیاں چھتاں کچیاں چھڑیاں دیا چھتاں کنڈا چھتریاں جناب یا درخت تلے بہ کے اپنے نفس کشی دی تربیت پیا لیندا تے نبی دی بارگاہ وچوں علم دا فیض پیا حاصل فرماوندا ہے اے مدرسہ سی میرے کملی والے دا جنوں صفا آکھیا جاندا سی جدے تے 350 درویش نبی دا تیار ہوندا سی جنہاں دے وچ بادشاہ حکمران ادھی ادھی دنیا دے تیار ہوئے نے لباس درویخ جناب فرنیچر عمارت ایڈی عمارت دا حال ہے ایڈی سادہ عمارت ہوے ادھر جناب فرنیچر دا کی ہے زمین تے بیٹھ گئے نے نہ کرسیاں نے نہ میزاں نے نہ کوئی گل ہے نہ کوئی بات ہے کوئی صوفے سیٹ نہیں کوئی بیڈ نہیں زمین تے درویش بیٹھا ہے جی سون دیواری آ گئی ہے اٹ سرانے تھلے رکھ لئیے اٹ سرانے دی تھان تے استعمال فرما لئیے یا اپنی باں رکھ کے درویش اللہ دے سو گئے نے ہاں جی انی مختصر زندگی ضروریات زندگی انہاں لوکاں دیاں ذرا توجہ فرما ہاں جی کوئی تھلے کلینا نہیں نہ لباس یونیفارم یونیورسٹی ہے چل دے جے یونیفارم کوئی نہیں کسے دا لباس تنی تو لے کے گوڈیاں تک کے کسے دا اتے جناب کرتا صرف ہاں جی کرتا ہے گوڈیاں تک کوئی جناب 12 ٹاکیاں لا کے بیٹھا ہوئے اپنے حال تے خوش ہے کسے شے دی طلب نہیں ہر بندہ راضی بیٹھا ہے اپنے رب تے مطمئن بیٹھا ہے صدقے جاواں جدوں کھان دی واری آ جاوے ہاں جی یونیورسٹی دے اندر کھانے والی شان ہون 7 ڈشاں دتیاں جان تاکہ عیاش کمینہ کتا بن کے قوم نو نوچے او صدقے جاواں رحمت للعالمین تیری دربار دا بادشاہ سکی روٹی تے گزارا کر لیندے ذرا ذوق نال سبحان اللہ اے بادشاہ پہ بندے نہیں خدا دی قسم کر کے آنا تیرے میرے اگے حقیقتاں جو لک گئیاں اساں خدا دی قسم باندر ویکھے سا انسان ویکھے جو نہیں تا کر کے اساں اج اپنی اکھاں خراب کر بیٹھے دل خراب کر بیٹھے ہاں او کلندر لاہوری اقبال دے صدقے جاواں جن نے ہمیشہ نگاہ نبی دے درویشاں یاراں تے رکھی سی تا اقبال فرماؤندا ہے خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگی خیرہ نہ
سما ہے میری آنکھ کا خاکے مدینہ و نجف صدقے جاواں اور توجہ فرمائے حاکم تیار پیا ہوندا دربار رسالت تے عملہ پیا تیار ہوندا ہے جن ساری دنیا تے حکومت کرنی سی ہاں جی اے حالت انہاں دی یہو جا بادشاہ جدو بن کے آوے جڑا اینا نفس کش ہوئے جن نے اینا اپنے آپ نو ماریا ہوئے مرن تو پہلا مر کے جدو بادشاہ بنے پھر او آن کے قوم دے موڈیاں تے جنازہ نہیں بندا او قوم نو نہیں او قوم اونوں نہیں اٹھاندی او رحمت بن کے قوم نو اٹھا لیندا اے توجہ نہیں فرمائی آگ سبحان اللہ خدا دی قسم کر کے اللہ میرے رحمت للعالمین سرکار نے یہو جے طریقے نال جڑے حکمران بنائے ہن آن کے نہ کوئی ٹیکس لاون نہ کوئی لٹ کھسٹ کھان نہ کوئی رشوت کھان نہ کوئی سود دی لوڑ ہے کیوں لوڑ پوے جدو اپنے آپ نو ماری بیٹھے نے اوتے دین آئے نے لین نہیں آئے دین والا ہوے لین والا لین والا لانتی فرعون ہوندئی دین والا موسیٰ کلیم ہوندئی اے بڑا فرق ہی لین والا یزید ہوندئی دین والا پاک حسین ہوندئی صدقے جاواں توجہ فرما ہن حضرت فاروق اعظم صدیق اکبر اسی طریقے نال بنے بادشاہ بنے تے ایک گل انہاں دی سنا کے اجازت لینا ذرا ذوق نال سبحان اللہ صدقے جاواں حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماؤندے نے مولا علی دے خلیفے فرماؤندے نے میں ایک دن مسجد دے اندر گیا ویکھا کہ بندے کٹھے ہوئے بیٹھے نے گلاں شروع کیتی بیٹھے نے ایک وچ احنف بن قیس تمیمی سرکار بیٹھے نے انہاں گل شروع کیتی ہوئی ہے کہ سانو فاروق اعظم نے عراق تے فارس دے علاقے سانو فتح کرن واسطے بھیجیا اساں مال فتح کر کے بڑا مال غنیمت لے کے آئے عراق دے وچوں فارس دے وچوں خراسان دے وچوں جنوں افغانستان آخیا جاتا ہے یہ علاقہ سمال غنیمت دا کٹھا کر کے لے گئے کپڑے بڑے سونے آئے سن فوجیاں نے بڑے بڑے سونے کپڑے اپنے تن تے پائے فاروق اعظم دے کول پہنچے جدو فاروق دے کول پہنچے حضرت عمر نے ساڈے جسم دے سونے کپڑے ویکھے فوجیاں دے جسم دے سونے کپڑے ویکھے فاروق نے منہ پھیر لیا آخ سبحان اللہ آخ سبحان اللہ تینوں پتہ لگے میرے نبی رحمت کیویں نے صدقے جاواں حضرت فاروق اعظم نے فوجیاں تو منہ پھیر لیا سونے کپڑے جد ویکھے فوجی پریشان ہو گئے اساں ملک فتح کر کے آئے کھڑے آئے انہیں سیدھا منہ بھی سانو نہیں وکھایا پریشان ہو گئے حضرت فاروق اعظم دی ہیبت بڑی سی ہیبت جلال میرے عمر خطاب دا بڑا سی صدقے جاواں جدو پاک عمر سرکار نے منہ پھیریا ہے فوجیاں نو گھبراہٹ پی گئی پریشانی لگ گئی حضرت عمر دے پتر نو ملے آندے نے خیر تے اج تیرے ابا جی قبلہ نے ساڈے نال سیدھے منہ نال گل ہی نہیں کیتی وجہ کی سی رخ کیوں پھیر لیا وے فرمایا پتر نے جڑے سونے کپڑے فوجیوں پا کے آئے جے عمر ایتھوں ہی ناراض ہو گیا وے انہاں آخیا اچھا سمجھ گئے جڑے کپڑے پہلو بارگاہ دربار پا کے آدھے سن وہی سادہ لباس پا کے حضرت عمر دے کول آئے جدو سامنے آئے نے عمر پاک اٹھ کھلوتے ہر کسے فوجی نو وکھریاں جفی پائی جفی پا کے سلام آپ کردے سن ہاں اے یونیورسٹی والا جے بیلی ہوئی تے سلوٹ مار دے او نا او سلوٹ فوجیاں تو نہیں سی مراؤندا خود بادشاہ اٹھ کے جفیاں پاؤندا سی آندا سی مرحبا خوش آمدید مبارک ہووے جدو یہ صورت حال انہاں ویکھی تے مال غنیمت دے اندر فلودا سی کئی قسم دا رنگ برنگا فلودا لیاندا سی او بھی حضرت عمر دے اگے رکھیا حضرت عمر نے فرمایا او مہاجرین صحابہ تے انصارو یاد رکھ لو تہاڈی اولاد اسی وجہ نال پیو نو قتل کرے گی بھرا نو مارے گا جے تساں ایڈیاں لذیذ چیزاں تے لگ گئے ہاں جی صدقے جاواں فاروقا تیری عظمت نو سلام ہوئے تیری نبی تربیت کہو جی فرما چھڈی سی
یارا واقعی صحیح گل ہے، عمر دی بصیرت دو صدقے جاواں، جے اج بندے بندیاں نوں وڈدے پے نے تے ایو منہ دی لذت ہی وڈھاندی پئی ائی۔ ہاں جی کوئی جناب کوئی آئس کریم دے پیچھے ماری کھڑائی تے کوئی آندا جناب میں چرگے روسٹ کھاواں تے اس چکر دے اندر خدا دی قسم کر گیا نا جن منہ نوں لگام پا لئیے او کسے نوں ماردا نہیں، جڑا او دے نال بیٹھ جاوے اونوں بھی مارن دی حب ختم ہو جاندی ہے، وہ بھی لوکاں واسطے رحمت بن جاتا ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے جدو یہ گل فرمائی اگ صحابہ کرام آپس مشورہ کیتا، فوجیاں نے مشورہ کیتا یارو عمر دے کول جانے اینو آنے خدا دا نائی مسلمانہ دی کوئی عزت دا خیال تے رکھ، تو بادشاہ میں تیرے کولے سڑے مشرق مغرب دے کنارے ملے کھڑے نے، ہاتھ تیرا ایک مشرق دعا مغرب دے اندر ہے، دوویں کنارے ملا کے بیٹھا ہے، ایڈی سلطنت کیسر و کسرا دے خزانے منا دے حساب دا سونا تیرے قدماں وچ آ گیا وے، مہربانی فرما مسلمانوں دی عزت دا خیال کر، جڑے 14 ٹاکیاں لا کے بیٹھا ہونا ہے، بادشاہ باہر دے ملکاں دے تینوں ملن آوندے نے، وفد آوندے نے عرب والیاں دے، جدو حالت تیری ویکھدے نے ساڈی بےزتی ہوندی ہے، کی آکھن گے مسلماناں دا خلیفہ ایویں دا ہوندا ہے، توجہ نہیں فرمائی سبحان اللہ۔ یہ ہوں آپس کے اندر مشورہ کیتا کہ حضرت عمر دے کول جا کے گل کرنے آئے، انہوں نے آنے مہربانی فرما ہوں کپڑے بدل لے، رب نے ہر شے دے جو چھڈی ہے، کپڑے بدل لے، کھانا بھی بدل لے، ایک سویرے بھی پیالے وکھرے، شام نو پیالے وکھرے آون، کئی کئی ڈشاں تیرے سامنے آون، جڑے مہمان آون وہ بھی کھان لالا آپ بھی کھاؤ۔ یہ ہوں آپس کے اندر فوجی مشورہ پہ کرنے لے، طے ہوندا ہے گل کرنی ہے، کرے کون؟ ہیبت نہیں سی عمر پاک دی، ہیبت نہیں سی۔ ایک بار حجام دی دکان تے عمر پاک اپنی رگ پہ کٹاؤندے سن، حضرت عمر نو کھنگ آ گئی، کھانسی آون دی دیر سی، حجام ہوراں دا پخانہ نکل گیا۔ اللہ دے فقیر دی ہیبت ہی نہیں سی، راگ دے سی سبحان اللہ۔ ہاں جی ہاں، وہ بھی حکمران ہوتے ہیں یونیورسٹی کے بنائے ہوئے جن کو دیکھنے سے شہوت آتی ہے، اور یہ بھی حکمران ہیں جن کو دیکھ کر ہیبت آتی ہے۔ توجہ نہیں کی یار، آگ دے سی سبحان اللہ۔ ہاں جی گول گپے گول گپے گول گپے یونیورسٹی بنا وہ شیر خدا دے، توجہ نہیں کی آگ سبحان اللہ۔ بلکہ انج ویخ میں دیسی مرغا ویکھیا ہے، دیسی مرغا مادیاں کھلوتا ہوئے دوروں پتہ لگ جاتا ہے اور نر کھڑائی لگتا پتہ کہ نہیں بھائی؟ بولو بولو، آ جڑا ترقی یافتہ بیلی جے نا یہ مادیاں کھلوتا ہوئے، تسی فارم میں جاؤ جے نر تمہیں پچھان لو تو میری تسا ویندے رہو مجال ہے جے پچھان ہوئے، توجہ نہیں کی تھی قبلہ او بندے نر دوروں پچھانے جاندے سنے، شیر خدا دے مرد نے وہ دوروں ہی پچھانے جاندے سن۔ یونیورسٹی دا محکمہ جدو کٹھے کھلوتا ہوئی نہ بڈھی پچھنی دی ہے نہ پتہ پچھنی، بچہ چھڈو تے اما سمجھ کے پیو دے گل لگ جاتا ہے۔ صدقے جاواں ہن آپس اندر مشورہ ہویا عمر نال گل کون کرے، طے ہوئی علی پاک نو بھیجنے ہے، کیونکہ نبی دا داماد عمر دی موڑنی نہیں۔ علی پاک نال گل کیتی گئی، علی پاک نے فرمایا میں تے کم نہیں جے کردا، سیدھی جی گل ہے میں نہیں عمر نو آکھدا، عمر جو کردا ہے صحیح کردا ہے۔ اچھا انہوں نے آخیا انج کرنے ہے، عمر پاک دی بیٹی نبی پاک دی گھر والی ساڈی ماں، ادھروں سیدہ حفصہ انہاں دا نام پاک سی، ادھروں سیدہ عائشہ صدیقہ، انہاں دوواں بیبیاں پاکاں نو بھیجنے آئے، اے نبی پاک دیاں گھر والیاں نے، مومناں دیاں ماواں نے، عمر انہاں دی گل نہیں موڑن لگا۔ یہ ہوں صحابہ دا وفد گیا، صدقے جاواں توجہ فرما حضرت عمر دے کول، حضرت عمر دے بیبیاں پاکاں دے کول، بیبیاں پاکاں گئیاں حضرت عمر دے کول، عرض کردیاں نے ہن حضرت عمر دے بارگاہ دے اندر دربار دے اندر بیبیاں پاکاں دا تے عمر دا سوال جواب سن۔
تینوں پتہ لگے میرے نبی دا طریقہ رحمت کیویں توجہ نہیں فرمائی ذرا سبحان اللہ. حضرت عمر پاک دے کول دوویں ماواں تشریف لے گئیاں. حضور دا عمر بن خطاب نو آندیاں نے نبی پاک دنیا تے رہے. حضور سرکار نہ دنیا دا ارادہ فرمایا نہ دنیا اون دا ارادہ فرمایا ہے. تانوں پتہ ہے حضور سرکار جویں آئے اوویں تشریف لے گئے. آپ سرکار نے دنیا دا ارادہ فرمایا ہی نہیں, طلب ہی نہیں فرمائی. حضرت عمر بن خطاب دے کول گل کیتی نال اگے فرمایا انہاں رسول اللہ تو بعد ابو بکر صدیق دی واری آئی. تانوں پتہ ہے ابو بکر بھی نبی پاک دے طریقے دے چل گیا سی. حضور دے طریقے نو زندہ فرمایا ہے. او بھی حضور سرکار دے پیچھے چلے گئے لے. نبی پاک سرکار دے طریقے نو زندہ فرمایا. نہ انہاں دنیا دی طلب رکھی نہ دنیا نے انہاں دی طلب رکھی. او بھی چلے گئے لے. ہن عمر تہاڈی واری آئی ہے. رب قیصر و کسریٰ دے خزانے تہاڈے پیراں وچ سٹ دتے نے. مہربانی فرما حالت تھوڑی تبدیل فرما لے. یہ جڑے 12 ٹاکیاں لگے کپڑے پائی پھرنا ہے وہ بھی ون سونیاں ٹاکیاں نے. کوئی چمڑے دی ہے, کوئی کسے رنگ دا کپڑا ہے, کوئی کسے رنگ دا کپڑا ہے. یار اج عوام اینی عیاش ہو گئی ہے, تو میں نے عیاش ہوئے کھڑیا. اساں نلکی کپڑے دے نال دی خریدنے ہے مت. اگر نلکی دا رنگ وٹی جاوے ساڈا کپڑا بھیڑا لگ جاوے. وہ ادھی دنیا دا بادشاہ سی. سبحان اللہ آگ سبحان اللہ ذرا توجہ لا. اور دوویں بیبیاں پاکاں مولا حضرت عمر با دی بارگاہ دے اندر عرض کردیاں نے مہربانی فرما کپڑے تبدیل فرما. ایک پوشاک سویرے تے ایک پوشاک شام نو بدلیا کر. توجہ نہیں فرمائی. ایک سوٹ سویرے بدلے ایک شام ہی بدلیا کرو. کھانا بھی ون سونیا کھایا کرو. باہروں جڑے آن انہاں نو ہی کھواو نال آپ بھی کھاو. اے اپنے حالات تبدیل فرماؤ. اے اما عائشہ تے اما حفصہ پاک نے گل کیتی. عمر پاک نے جواب دتا. جواب کی دتا پہلو عمر دے نیر وگ پے نے کیونکہ یاد مدینے والے دی آ گئی. عشق تیرا جد پانی منگے میں کھونا نہ دے گیڑا. عشق تیرا جد او پانی منگے تو میں کھونا نہ دے گیڑا. جی کر دے تینو کول بٹھا کے ات درد پرانے چھیڑا. حضرت عمر پہلو رو پے شدید روئے. رون تو بعد فرماؤں نے اے عائشہ ماں پاک دسو کیا نبی پاک سرکار 10 دن 7 دن 5 دن یا 3 دن آپ سرکار نے کڑک دی روٹی مسلسل تناول فرمائی ہے؟ انہاں فرمایا نہیں. فرمایا میرا اگلا سوال دسو کیا 2 ٹائم حضور سرکار نے روٹی تناول فرمائی سی؟ فرمایا نہیں آقا تے 1 ٹائم دی کھاندے سن. 1 ٹائم دی کھاندے سن. اما عائشہ فرماؤندیاں نے میں 1 دن 2 ٹائم دی روٹی کھا لئی. مدینے دے تاجدار نے فرمایا عائشہ کیا نری پیٹ جوگی رہ گئی ہے؟ صرف کھان دا ہی تینوں کم رہ گیا وے. صدقے جاواں. حضرت عمر نے فرمایا دسو نبی پاک 2 ٹائم کدی کھانا کھادا ہے؟ عرض کیتی نہیں میں تے نہیں سی ویکھیا نبی پاک سرکار نے کدی 2 ٹائم تناول فرمایا ہوئے. اگلا سوال فرمایا دسو کدی محبوب خدا نے 1 گٹ روٹی مبارک اچھی رکھ کے زمین تو تناول فرمائی ہوئے؟ فرمایا نہیں آقا تے جدوں بھی تناول فرماندے سن بھوئے تے رکھ کے تناول فرماؤ. حضور سرکار نے کدی اگے میز نہیں بچھایا. جڑا قیصر و کسریٰ دا کم سی محمد عربی پاک دے خلاف ہی بڑے سن.
کیوں خلاف سن؟ اس طریقے نال عوام تے بوجھ تے ظلم بنتا ہے، ٹیکس لگتے نے، حضور دی امت برباد ہونی سی، مدنی سونے نے طریقہ یہو جا کڈیا ہے جڑا سراپا رحمت ہے۔ ہر بندہ پر سکون ہوئے، بادشاہ دے خرچے دی فکر کسے نو نہ ہوئے، پھر ہر بندہ اپنے رب دی یاد دے اندر قبر دی تیاری، حشر دی تیاری وچ مصروف رہے۔ توجہ نہیں فرمائی؟ آگ سبحان اللہ۔ اور صدقے جاواں اگلا سوال حضرت عمر نے فرمایا اے دسو اے حفصہ، تسا مینوں بیان فرمایا سی نبی پاک دا بسترا مبارک دو تہ چادر ایک ہوندی سی، ایک دن میں 4 تہ کر کے بچھا دیتا، 4 تہ کر کے چادر بچھا دیتی، محبوب خدا سو گئے، سویر تہجد ویلے جاگ نہیں آئی، حضور سرکار سویرے دی نماز واسطے جاگے، فرمایا حفصہ اج بسترا نرم چا کیتا جے میری تہجد دی نماز رہ گئی ہے۔ آخ میں سبحان، میرے حبیب سرکار تے کی سونا سی، محبوب نے دسیا ہے امتیو بستر کولے ہو پھر اکھ لگ جاندی ہے، جنہ دی لگ جاوے او رہ جاندی۔ اس واسطے جدوں بھی کوئی درویش بندئی کولا بسترے تے نہیں بندا، جدوں بھی کوئی ولی بندا ہے یا پتھر تے بندا ہے یا چٹائیاں تے بندا ہے۔ ایمان نال دس حبیب خدا سرکار شمائل ترمذی دی حدیث ہے، اور جیڑی کتاب وچ بیان پیا کرنا یہ 80 جلداں دی کتاب فقیر دے کول ہے، 33,000 دا سیٹ آندا ہے پیا پورا۔ اللہ دی مہربانی نال میں منجی پیری جوڑن دی بجائے نبی دا دین جوڑ کے رکھیا ہے۔ ذرا آنکھ دے صحیح سبحان اللہ۔ اے پیراں دے پیر دی پیا گل کرنے سارے فقیر جے درد دربان نے، اس پیر دی پیا گل کرنی کہ سرکار دا 4 تہ چادر بسترا لگا تو سرکار دی تہجد دی نماز رہ گئی۔ فرمایا حفصہ تساں تے مینوں نرم بسترے دی وجہ نال تہجد تو اج روا چھڈیا ہے، کی کیتا جے؟ فرمایا میرا کی ہے دنیا نال حفصہ، تے دنیا دا کی ہے میرے نال؟ آخ میں سبحان اللہ۔ ہے صدقے جاواں میرے آقا نے فرمایا مال یا ول دنیا، میرا دنیا نال کی ہے، دنیا دا میرے نال کی ہے؟ میں تے انج آیا وا دنیا تے جویں کوئی مسافر راہگیر درخت دے تھلے بیٹھ کے چھا لیندا ہے، جدوں دھوپ دا ویلا ٹر جاوے پھر اٹھ کے اپنا سفر جاری فرماؤندا ہے۔ میں محمد ایویں ہی آیا ہوں دنیا دے اندر، میں نہیں استعمال کرنی ہوئے محبوب خدا دی گل لئی۔ جدوں دے پیر بیڈاں تے آ گئے نے، اے پیر ٹریکٹر بن گئے نہیں، رہبر تھریشر بن گئے نہیں، انہاں دی تہجد کتھے ہوے؟ انہاں دی 5 وقتی پوری جے ہوے گی او بھی منحوس نماز ہوے گی۔ نماز درد والی ادو ہی بندی ہے جدوں محمد عربی دے طریقے تے ادا کیتی جاوے۔ بولیا پر رحمت طریقہ جو چھڑ دیتا ہے، خدا دی قسم کر کے آنا صدقے جاواں میرے پاک نبی سرکار صلی اللہ علیہ وسلم عربی سلطان آیا، عربی سلطان آیا، او اچھیا سوڑا فرق مٹایا۔ راکھ سبحان اللہ۔ صدقے جاواں توجہ نال سن، خدا دی قسم کر کے آنا یہ رحمت طریقہ کا دس نہیں۔ حضرت عمر پاک نے جدو پاک حفصہ نال گل کیتی، ساڈی اما فرماؤندی ہے ہاں میں ایک بار انج بسترا بنا بیٹھی، میرے پاک نبی سرکار دی تہجد دی نماز رہ گئی، حضرت عمر پاک فرماؤن لگے اے عائشہ اے حفصہ
اے نبی پاک دیاں گھر والیاں تے ساڈیاں ماواں، میں محمد عربی پاک دا طریقہ نہیں چھڈ سکدا، جے میں سرکار در دنیا تو ٹر گئے نے عمر بھی اسی طرح ہی دنیا تو جاوے گا۔ خدا دے بندے صدقے جاواں، یہو جا بادشاہ پھر رحمت بن جاندی۔ توجہ فرما، ہونا حضرت عمر بن کیونکہ تکلف نہیں کرتا، یہ بوجھ نہیں بنتا، انہیں خرچہ جدو اپنا رکھنا ہی نہیں، ٹیکس لان دی لوڑ پینی۔ راگ سبحان اللہ۔ اس واسطے صدقے جاواں، ہن ویکھ توجہ فرما، انہاں عدل دینا ہے، عدل دینا تے بھی رحمت، عدل انہاں دا سراپا رحمت۔ ہاں جی، یونیورسٹی والا جے عدل دے تے عدل انہاں دا ظلم تو بدتر ہوندا ہے۔ خدا دی قسم کر کے آنا، صدقے جاواں حضرت عمر دے کول ایک یہودی آیا جڑا آپ دی سلطنت دے وچ رہندا سی، آندا تیرے گورنر فلانے نے مینوں تکلیف دتی ہے۔ عمر بن خطاب سرکار نے فرمایا ٹھیک، کاغذ دوات لے آ، قلم کاغذ لایا۔ یہودی سوال کیتا ہے، فریاد کیتی ہے، تیرے گورنر نے مینوں ستایا ہے۔ فرمایا کاغذ قلم لایا۔ عرض کردا میرے کو کاغذ قلم کوئی نہیں۔ فرمایا ٹھیکری لایا۔ فرمائی انہیں ٹھیکری، کڑے دی ٹوٹی ٹھیکری لے گیا، آپ نے کوڑے دے نال لکھیا۔ توجہ نہیں فرمائی، کوڑے دے نال لکھ کے بھیج دیتا۔ جدو گورنر دے کول ٹھیکری پہنچی ہے، گھوڑے دے اوتے بیٹھا سی، چھال مار کے تھلے آیا، ہاتھ جوڑ کے کھلو رہا، ٹھیکری ویکھی، فٹ کم کر دیتا، سلام عرض کیتی، آندا میرا سلام عمر نو پہنچاویں۔ توجہ نہیں فرمائی۔ یونیورسٹی والے دے کول جے کوئی پھس جاوے عدل لین واسطے تے قبلہ صدقے جاواں، اس پھر سراپا لعنت طریقے والے دے کول جے پھس جاوے، انہیں پہلو آکھنا جا 100 روپے دا اسٹام لیا۔ نا مراد حل انصاف لینا ہے، 100 روپیے دا خالی اسٹام لیا، ہور کاغذ نہیں چل سکتا۔ توجہ نہیں کیتی، پر بختاں والے پل کے جو آئے بیٹھے نے، دین جو بن کے آیا، پھر دین نے ایویں بہانے لا لا کے تے کرچ مچ مچ کرچ کرچ۔ قسم کر کے آنا، تو نہیں رہے ہو نات خانہ والے مانے سمجھی پھرنا ہے۔ حضور سرکار رحمت ہے، کسی کو کچھ نہیں کہتے تھے، جتھے کو لگا لگا سی، دور پھٹے منہ رحمت للعالمین دا مانا ہے۔ توجہ نہیں کی تھی، خدا دی قسم کر کے اللہ، یہ مانا رحمت للعالمین کا کرنا حرام ہے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم عدل و انصاف کا پیکر تھے۔ آپ سرکار نے نہیں جتھے کوئی لگا لگا رہن دیتا ہے، کسی نے کچھ نہیں آخیا، تو سختی نہیں کی، دشمن دے پیرا تھلے چادر بچھائی آئے نے۔ میرے آقا انعامدار یہ رحمت ہے جو بتا رہا ہوں۔ توجہ نہیں کی تھی، آنکھ سبحان اللہ۔ یہ مورا پیندا ادھر آدھا نفس نو وٹ پیندا، اندر مروڑ سیوکاں لڑدیاں نے۔ توجہ نہیں کی تھی۔